السلام علیکم۔ نہیں، یقین ہی نہیں آندا۔ او یار، کدی انج وی ہوئی آ کہ ٹرین وی پٹڑی توں لتھی ہووا؟ جی ہاں ناظرین، اج اسی اپنی اکھاں نال ویکھیا کہ ٹرین پٹڑیوں لہہ جاندی آ۔ او کیویں ممکن ہویا؟ اج ساڈے اپنے بہت ہی پیارے شہر ملکوال دے وچ۔ لو جناب بھائی، ریل گڈی آ رہی آ چکری کٹان۔ بڑا سنیا ای ایہدا، بڑا سنیا ای ایہدا، بڑا ناں سنیا ای، چکری کیویں کٹاندی آ۔ اج ان قابو کر لیندے آں، کیویں چکری کٹاندی آ، معلومات چار لیندے آں۔ او ڈبہ آ رہے، پوری ریل گڈی نہیں آئی، نرا ڈبہ ہی آیا۔ اج انشاءاللہ تعالیٰ پورا پورا انہاں دا ساتھ دیساں گے با، کیویں جیویں گھماؤندے نا، ایڈی وڈی گڈی ہے، کیویں گھمنی۔ لو جناب، سب توں پہلا پراسیس ایہہ کر رہے نیں۔ ٹرین چکر لاندیاں پیاں ساڈے کیمرے دے وچ کیپچر ہو گئی۔ پورا نظارہ، پورا سین تہانوں وکھانے آں اس ویڈیو دے وچ، مکمل طور دا طریقہ کار، جس طریقے دے نال پاکستان ریلوے دی ایہہ ٹرین دور دور تک سفر کرن والی کس طرح چکر لگاندی آ اور اپنا ایہہ پاسا پرتدی آ، یعنی کہ موڑ کٹاؤندی آ۔ ساتھ دیساں گے نا، ٹینشن نہیں۔ اسی وی، ایہہ ٹرین ہلن لگ پئی، ہلن لگ پئی۔ ایہہ ترکڑا، ترکڑا ہو جا۔ لو جناب، ایہہ پراسیس نے جناب۔ کدی ناظرین، تسی انج وی زندگی وچ ویکھیا ہونا کہ ٹرین وی موڑ کٹدی ہووا؟ ایہدا جواب ہے کہ نہیں، کدی زندگی وچ ٹرین چکر نہیں کھادا چلدیاں پیاں۔ ٹرین دا چکر ہک باقاعدہ طور تے چکری دے طور تے کٹیا جاندا۔ لو جناب، ایہہ نرا ہک نہیں، دو طرفوں جناب ایہہ لاک لگے ہویا ہوندا۔ انجے کوئی کھچ بکھیڑا نہیں، آئی تے ٹرین گھما چھڈی۔ ہک باقاعدہ ٹیم آندی آ، او ہک لاک تروڑدی آ، اس توں بعد جناب لاک دا اگلا مرحلہ ہوندا، فیر تاں جا کے گڈی ہے جناب موڑ کٹدی آ۔ انجے خالہ جی تاں گھر تے نہیں نا۔ ایہہ پاک ریلوے، اللہ پاک زندگی کرا پاک ریلوے دی، شاد رہوے، آباد رہوے۔ ایہہ ہے تاں رونق ہے ساڈے پنجاب وچ، پورے پاکستان وچ۔ جو کہ اج اسی تہانوں بالکل واضح طور تے دکھان جا رہے ہاں، ملکوال جنکشن توں 1 کلومیٹر دور چکری ایریا، جیہڑا بالکل چکری واسطے بنایا گیا، ٹرین نوں چکر لوان واسطے۔ ایہہ مکمل پراسیس تہانوں اسی وکھانے آں جناب، کس طرح ٹرین چکر کٹدی ہے، کے اوہدے طریقہ کار ہوندے نیں اور کس طریقے دے نال ٹرین اپنا رخ تبدیل کر سکے۔ لاک پٹو جناب، اوئے۔ او حمزہ، آ گیا، ٹرین لوا۔ ہاں، ہن ہلی، ہلی۔ پاکستان ریلوے دے نال ناظرین، ہر پنجاب دے واسی نوں دلی پیار آ اور اسی پیار دی بدولت سانوں ایہہ شرف وی اج حاصل ہویا کہ اسی اپنے پاکستان ریلوے دے ملازماں نال مل کے اس گڈی دا چکر مکمل دیوایا۔ کراچی، لاہور، پنڈی بھون والی گڈی آئی، ویکھو گھم رہی ہے جناب تہاڈے سامنے۔ دوسری طرف دوست ہمراہ اجے تک زور لگا رہے ہن۔ ڈرائیور صاحب جناب پورا ہک ذمہ واری نال اپنا بریک کور کر کے، اے پوری ذمہ واری نال اسی وی ساتھ دتا۔ اندر ہی انشاءاللہ تعالیٰ پورا جیہڑا نا جسا بھرنا ریلوے نال اسی ملازم نا تو علیحدہ گل آ۔ پر ساڈی جان آ پاک ریلوے واسطے۔ جی ہاں ناظرین، اس وقت پورا مرحلہ مکمل ہو گیا ٹرین دا رخ بدلنا، یعنی کہ ٹرین اپنا موڑ مکمل کر لیا۔ ہک جگہ تے رک نہیں رہی، فیر کاریگر صاحب نے ہک جگہ تے پکا لاک کر چھڈیا تے او چکری ہک جگہ تے رک گئی۔ ہن ٹرین صرف اگے جانا، اس دے نال فیر سواریاں والے ڈبے جڑ جانے اور اس اپنی منزل تے رواں دواں ہو جانا۔ پنجابی گل سنی دی، ٹرین وی کدی پٹڑیوں لتھی آ، اج اسی آپ نہیں لاہی اپنے ہتھاں نال۔ پچھے آ رہی گڈی، پچھے آ رہی۔ تے لو جی۔ اے جناب پورا پراسیس آئی ٹرین چکر لان دا ملکوال جنکشن اگے، تے اس توں اے جناب چکری ایریا سارا۔ اے صرف جگہ بنائی اس واسطے گئی آ کہ اتھوں گڈی چکر کھاندی آ۔ اللہ دے حوالے جی، اللہ دے حوالے۔ ہسدے رہو تے وسدے رہو۔ ایہہ سارا پراسس ہے۔ جی ہاں ناظرین، اج اوہ وی اسی مرحلہ ویکھ لیا جس دے وچ ٹرین اپنا موڑ کٹاندی آ۔ ہاں، اسی کل نوں کسے نوں اتنا دسنا جوگے ہاں کہ ٹرین اسی مڑدیاں پیاں ویکھ لئی اے۔ لو جناب، باقاعدہ پاک ریلوے دے ملازم آئے آ۔ تاں امید ہے ناظرین، تہانوں ویڈیو بھرپور پسند آئی ہونی ہے۔ ملکوال جنکشن توں تقریباً 1.5-2 کلومیٹر ایہہ چکری ایریا، جس دے وچ ٹرین اپنا چکر پورا کردی ہے۔ تے یقین کرو ناظرین، ایہہ سارا مرحلہ ویکھ کے میرے دل نوں اتنا سکون ہویا اور ڈھڈوں دعا نکلی کہ اللہ پاک ساڈے پاکستان ریلوے نظام نوں ہمیشہ برقرار اور شاد اور آباد رکھے۔ ہسدے رہو تے وسدے رہو۔ اللہ حافظ۔